آہ دیکھو جی، بارش وی پہنچ آئی آ۔ آواز دوروں ہی سنائی دے رہی ہے کہ بارش جیہڑی نا کافی آ گئی آ۔ چیک کرو جی، آ گئی بارش۔ لو جی، اج فیر ہو گئی ہے بارش تے مال ڈنگر باہر ہی کھلوتا ہویا ویکھو۔ پوری بارش، میں نا زورو زور بارش آ رہی ہے۔ لو جی، دودھی ساڈا وی آ گیا، چکڑو چکڑی، استقبال واسطے کھلوتے آں اسیں۔ ہیرا لبھیا، ہیرا۔ ہیں؟ میں کہیا دودھی دے استقبال واسطے کھلوتے آں اسیں ایتھے۔ بڑا لیٹ ہو گیا اج۔ کتھے لبھ، کدھر گیا ہیرا تیرا؟ او ایہناں دودھی نے تیرے نظر لا دتی تیرے ہیرے نوں۔ دودھی نہیں، تسی سارا ٹبر رولا پا لیا۔ ہاں۔ اوہ اکھی دے وچوں گم ہو گیا۔ لے وی ایڈا نقصان کر دتا، ہیرا گواچ گیا چاچے دا بھئی۔ پتا نہیں چاچے نوں ہیرا کدوں لبھنا۔ واپسی تے آ کے لبھ لاں گے سکون نال۔ ہیں چاچا؟ او نا ادھر آہ مکئیاں وی ڈوبے لگیاں ہن۔ آہ۔ پی، پی، بھاویں لمے پے کے پی۔ آہو، ویڈیو ویکھی نہیں دی، کہندا ایہہ پانی، پانی ہے۔ ہن پانی ہے تے ہن آندی فیر پانی۔ ہن بہتا پانی۔ لو جی، اپڑ آئے آں ڈھک تے، تے ویکھیا جناب، ایتھے فیر پانی پانی ہویا پیا۔ فیر پانی پانی ہویا پیا۔ تے ویکھو ہن کی صورتحال رہندی ہے، کنا ٹائم اجے لگدا۔ مینوں لگدا اجے ٹائم واہوا ہی سانوں لگ جانا، کوئی 1.5 گھنٹہ لگ ہی جانا۔ سورج تے چلکیا تھوڑا جیہا۔ جے بہہ کے تے وڈھے گئے تے فیر تے جیہڑا نا ٹائم اینا نہیں لگے گا، جے بہہ کے نہ وڈھے گئے تے فیر ٹائم لگے۔ اودوں کھلو کے وڈھے نے تے بھائی کھلیاں پے گئیاں۔ لو جی، پٹھے وڈھے گئے نے، لدے وی گئے جی۔ چکڑ چکڑ ہویا پیا بھائی اج، چکڑ چکڑ۔ بارش وی ہلکی پھلکی پے رہی ہے۔ تے ہور چلو، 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 چلو۔ نکل جائے گا اج تلیاں دے وچ ہی ہیگا۔ بدل فیر بنیا ہویا، اللہ پاک خیر کرے۔ صحیح گل ہے، بڑے برے حالات ہوئے پئے نیں۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسی سارے ودھیا ہووگے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہوگی، اوہ تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا۔ میرے پچھے تسی دیکھ سکدے ہو کہ بدل بنیا ہویا تے بارش عنقریب پہنچ ہی آئی ہے۔ آہ دیکھو جی، بارش وی پہنچ آئی ہے۔ آواز دوروں ہی سنائی دے رہی ہے کہ بارش جیہڑی نا کافی آ گئی ہے۔ چیک کرو جی، آ گئی بارش۔ سو ولاگ جیہڑا نا کیتا سی لیٹ شروع، کیونکہ صبح وی بارش ہیگی سی تاں کنٹینیو نہیں کر سکے سی۔ ہن ٹائم ہو گیا، 3 وج گئے نیں تے بارش دا ہی ویٹ ہے، بارش رکدی ہے تے چوائی شروع کردے آں۔ آہ ویکھو، آ گئی بارش، باقی کنیاں شروع ہو گئیاں نیں۔ تے ویہنے آں اپنا اج the time کیویں گزردا۔ تے جڑ کے رہنا تے ولاگ سٹارٹ کر دتا، تے اینڈ تک ضرور واچ کریا جے۔ تے چلدے آں ویڈیو ول، جو وی اپڈیٹ آ اوہ تہاڈے نال سانجھی کراں گے۔ لو جی، اج فیر ہو گئی ہے بارش تے مال ڈنگر باہر ہی کھلوتا ہویا ویکھو۔ پوری بارش، میں نا زورو زور بارش آ رہی ہے۔ لو جی، بارش ہو گئی آ، فیر پانی جمع ہو گیا۔ تے رونی نوں سیر کراؤن چلے نیں۔ چوائی دا وی ٹائم ہون والا بس۔ ہن کوئی 15-20 منٹاں تک شروع کردے آں چوائی۔ تے موسم وی جیہڑا نا، امید ہے ہال تک بارش نہ ہی پوے، چنگی گل ہے، کیونکہ پٹھے وڈھنے نیں تے ادھر وی ٹائم لگ جانا۔ مجھاں چو رہیاں نیں۔ دودھی ہلے او چلے آں پٹھیاں نوں، داتریاں پھڑ لیاں نیں۔ چلیے پٹھیاں نوں۔ موسم جیہڑا نا دے دتا ٹائم رب نے۔ لو جی، دودھی ساڈا وی آ گیا، چکڑو چکڑی، استقبال واسطے کھلوتے آں اسیں۔ ہیرا لبھیا، ہیرا۔ ہیں؟ میں کہیا دودھی دے استقبال واسطے کھلوتے آں اسیں ایتھے۔ بڑا لیٹ ہو گیا اج۔ کتھے لبھ، کدھر گیا ہیرا تیرا؟ ایہہ وی چاچے دا اک ہیرا گواچ گیا۔ گواچ گیا۔ کتھے گیا ہیرا؟ واقعی گواچ گیا۔ ایتھے لبھیا وی ہے، بارش وچ لبھ وی جاندا ہیرا۔ اچھا۔ ہاں۔ ویکھ ہاں کتھے۔ او انہاں دودھی نے تیرے نظر لا دتی تیرے ہیرے نوں۔ دودھی نہیں، تسی سارا ٹبر رولا پا لیا۔ ہاں۔ اوہ اکھی دے وچوں گم ہو گیا۔ لے وی ایڈا نقصان کر دتا، ہیرا گواچ گیا چاچے دا بھائی۔ پتا نہیں چاچے نوں ہیرا کدوں لبھنا۔ واپسی تے آ کے لبھ لاں گے سکون نال۔ ہیں چاچا؟ پانی راہ تے کھلوتا ہویا۔ چاچے نوں جتی وی لبھ گئی راہ چ۔ بڑا بڑا کچھ لبھ رہیا چاچے نوں اج بارش دے وچ، ہے نا؟ میرے نصیباں چ ہے، تہاڈے ہی تاں ہے ہی کوئی۔ ہاں، نہیں نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ چلو جی، چلیے ہن بٹھیاں تے چل کے ڈک تے ویہنے آں، پیلی ہن گلی آ کہ کم چل جائے گا اپنا اج۔ او نا ادھر آہ مکئیاں وی ٹوبے لگیاں ہن۔ آہ۔ پی، پی، بھاویں لمے پے کے پی۔ آہو، ویڈیو ویکھی نہیں ہوندی، کہندا ایہہ پانی، پانی ہے۔ ہن پانی ہے تے ہن آندی فیر پانی۔ ہن بہتا پانی۔ مکئی ماشاءاللہ ویکھ کھلوتی اپنی۔ ایہہ جو حالات نیں نا، چاچے دا لگدا جھونا لوا ہی جائے گی بارش، ہے نا؟ چاچے نوں صرف جیہڑی مار ہے نا، اوہ ساڈے چاچے نوں، اوہ پنیری دی ہیگی اے، پنیری اوہدی چھوٹی اے۔ ایہہ تاں ہن نوں پنیری ولوں نہیں۔ کوئی لابے وی جیہڑے نا، اوہ وی تنگ کردے پئے۔ لابے تنگ کرن ڈئے سی، پنیری۔ آہو۔ نہیں تاں ہن نوں جیویں پانی سی، قسم اللہ دی، مار کے کدو تے لوک تاں اوہ سامنے جھونا وی لاؤندے نیں وچارے۔ لگے نیں اوہ ٹریکٹر۔ 5 دن تاں آندے نہیں آلے اندے لے۔ آہو، پنیریاں ہلے چھوٹیاں نیں۔ ہن آوے سلامت دی پنیری وی چھوٹی نا ہلے۔ لاؤن جوگی نہیں ہلے، 10 کو دن لگدے نیں۔ ساون دے وچ وچ جیہڑے نا ساریاں پنیری ہو جانی چاہیدی، لگ جانا چاہیدا ساون ساون دے وچ۔ ہن تاں ویسے میں نا ساون دی 15 دے لاگے لگ چلا کم۔ ہاں جی۔ کم لیٹ ہو جانا، سپر دے جھونے جیہڑے لیٹ نیں، کچھ بارشاں کر کے، کچھ پنیری کر کے۔ ادھر بابے دی مرچاں دے وچ وی پانی چنگا کھلوتا ہویا۔ مرچاں تے ویکھ نا، لال سرخ کھلوتیاں نیں وچ، پر فائدہ کوئی نہیں ہونا نا۔ وچ ہووے نا، بہتیاں کالیاں وی ہوئیاں پئیاں ہووے۔ اے او لال ہوندیاں پئیاں نیں۔ نہیں، بہتیاں ہی لال نہیں ہوندیاں پئیاں۔ اے او لال ہو جانیاں نیں۔ آہو۔ چلو جی، چلو۔ فارمی۔ ہاں، فارمی جی ہے مرچ، کئی تے وچ اتاں لگیاں ہوئیاں نیں منہ کر کے۔ او جیہڑی اتاں لگی، او تے آہو۔ لو جی، اپڑ آئے آں ڈک تے، تے ویکھیا جناب، تے فیر پانی پانی ہویا پیا، فیر پانی پانی ہویا پیا۔ تے ویکھو ہن کی صورتحال رہندی ہے، کنا ٹائم اجے لگدا۔ مینوں لگدا اج ٹائم واہوا ہی سانوں لگ جانا، کوئی 1.5 گھنٹہ لگ ہی جانا۔ سورج تے چلکیا تھوڑا جیہا، جے بہہ کے تے وڈھے گئے تے فیر تے جیہڑا نا ٹائم اینا نہیں لگے گا، جے بہہ کے نہ وڈھے گئے تے فیر ٹائم لگے۔ اودھر کھلو کے وڈھے نیں تے بھائی کھلیاں پے گئیاں۔ پیر تے نہیں سہیندا اتے۔ ہاں، کم سوکھا ہی آ۔ ہاں ہاں۔ لو جی، پٹھے وڈھے گئے نیں، لدے وی گئے جی۔ چکڑ چکڑ ہویا پیا بھائی اج، چکڑ چکڑ۔ بارش وی ہلکی پھلکی پے رہی۔ تے ہور چلو، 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 چلو۔ نکل جائے گا اج تلیاں دے وچ ہی ہیگا۔ بدل فیر بنیا ہویا، اللہ پاک خیر کرے۔ صحیح گل ہے، بڑے برے حالات ہوئے پئے نیں۔ نکل کے بندے او کھلوتے نیں باہر۔ چلیے ڈیرے تے، تے ڈیرے تے چل کے تے چلیے، چل کے پٹھے پائیے تے ہوئیے ویہلے۔ بدل وی جیہڑا نا گھیریاں فیر پائی آندے آ۔ لو جی، پانی واسطے چھڈ لئیاں منجھاں۔ بھائی چاچا ناراض ہیگا اج، پلیاں سانوں جیہڑیاں نیں گلیاں ملیاں نیں۔ ایہو جیہے بندیاں دا کول۔ او سچا ہی ہے نا، مڑ وی میں تہاڈا عقل وی ہے نا۔ ہاں۔ ہاں؟ منجھاں لے گیا تے پٹھے آپاں پانے آں اندر، منجھاں بنھ کے ہونے آں ویہلے۔ تے لو جی، پٹھے پا تے نیں، کھاندیاں نیں، شام ویلے ہون والی آ۔ چاچا وچارا پھلیاں سکائی جاندا، چاچے دی ڈیوٹی پھلیاں سکاؤن دی اے جی۔ اوہ چاچے دے پٹھے پئے نیں، جوڑنے نیں تے لے جانے گھر۔ آہو، گلی پھلی۔ لو جی، باقی ولاگ دا ایتھے کردے آں اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔